ایہہ میرے آ۔ ہاں۔ ثریا تے ایتھے پیسے پاؤندی، تھلے سٹ لیندی۔ اک منٹ، میں کی کر انھی جا بچیا۔ ایہہ بابا 5 منٹ پچھے سی۔ تے توں 5 منٹ ٹھہر کے پی لئی۔ ایتھے تک جی ہاں، ثریا رونا شروع ہو گئی۔ آہ کی کرن ڈیا؟ ایہہ وی اک سٹائل۔ ایہہ انج نہ کر۔ کیوں؟ مینوں کرنا تے انج انج کر۔ توں ہے کون؟ نہ ددھ نہ دہی، نری یئی یئی۔ توں جیہڑا 150 دینا نا، دہی یئی یئی۔ کی ہویا؟ تیری کی بھین نکلن ڈئی سالیا؟ نی ماں دیا بچیا، مینوں انج نہ مار۔ فیر؟ جے مینوں مارنا تے انج مار۔ چیتا آیا۔ آ ہن چیتا آیا۔ ایہہ دسو جی۔ ہاں، ہاں۔ ایہہ پچھے ہون کی ڈیا وا؟ پچھے کی کرنا چاہندا توں؟ انھی دیا۔ ایدھر ہو جا، بابے دا ہتھ کھل گیا ای۔ ایہہ وی توں وی نہ وگڑی جائیں۔ بابے۔ ہاں۔ ایہہ بابا ایتھے ہی ہوندا؟ آہو۔ بابا کافی ٹھیک آ۔ ایہہ بابا جیہڑا نا، اینا ٹھیک آ، ایہنے مینوں نہیں ٹھیک ہون دتا۔ ایہنوں سعودیہ بھیجیا۔ اچھا۔ ایہہ اوتھوں طب السعودیہ the course لے آیا۔ ہاں، ہائے بابا میرے کنے کم دا وا وے۔ میری گل سنی، اندر جانیا۔ میں ایتھے ویاہ کراؤن آئی آں۔ ویاہ تیرا کیہنا کرائیے سالیو، تے تہاڈے نیانا ہوندا وا۔ کیوں، میرا ویاہ تہانوں عین ٹائم تے بے دسرا آئی جان، کون ذمہ دار آ؟ او میرا فائدہ وا، میرا ویاہ کرا۔ کی فائدہ، کی فائدہ؟ میری ڈونکی وی چلے تے فوارہ وی۔ تیرے نال کنے ویاہ کراؤنا؟ کیوں، میرے نال ایویں نہیں کراؤنا؟ جیہڑے مرضی ایتھے بندے پھسا لے سہیلی۔ اچھا۔ کنے بیٹھے آ۔ ہاں۔ اک بندے نوں توں کچھ نہیں کہنا۔ کیہڑا؟ اوہ میرا جانو آ۔ کیہڑا؟ صوفی۔ اے صوفی میری جان آ۔ میری جان، میرا سوہنا پاکستان۔ ہو ہائے صوفی۔ وے صوفی۔ ہو۔ صوفی توں میرا وا، ذہن چ رکھیں۔ میں تے اپنے حق تے ڈاکا نہیں مارن دینا۔ ایہہ صوفی تے مینوں غصہ بڑا وا۔ کیوں؟ راتیں مینوں لے کے پھردا رہیا، مرنے نوں جگہ ہی نہیں لبھی۔ جے جگہ لبھی، میں کہیا سدھا ہو تے مرنا پٹھا ہو گیا۔ اوہ تے مینوں بعد چ پتا چلیا کہ صوفی وی میں ہی ہاں۔ مگر جو وی آ، صوفی آ تے سب کچھ آ۔ ہاں۔ صوفی نوں توں نہیں چھیڑنا۔ اچھا۔ صوفی ہے جہاں، تندرستی ہے وہاں۔ ہاں، ہاں، صوفی۔ صوفی میری جان ہے۔ وے۔ صوفی نام ہے اعتماد کا۔ کسے وی گھر جھکدی بہتی۔ آ صوفی، صوفی میری جان آ۔ وے، میری گل سن، بہتیاں گلاں نہ کر۔ صوفی دی وجہ توں اسی پل صراط لنگھنا۔ اچھا۔ جیویں ڈرامہ ویکھن گیا، اسی جھاڑ والا پل نہیں لنگھنا۔ ایہہ ذہن چ رکھیں۔ ایہہ گل ذہن چ رکھ، صوفی میرا اے، میرا۔ وے دس رے۔ وے صوفی۔ وے ہوئے، وے صوفی۔ صوفی توں میرا وا۔ صوفی میرا وا بس۔ اچھا۔ تیرا کیویں ہو گیا؟ میرا بس میرا اے۔ صوفی دے پچھڑن لگی نا، تیرے ہتھ نہیں چڑھنا۔ مینوں جھاڑ دی نہر توں جدوں مرضی چک لئیں۔ ایہنے پیسے نہیں منگنے تے نخرے بہتے کرنے۔ میں تے بعد چ گھٹدی وی آں۔ ہاں۔ دیکھو میری گل سن۔ کی؟ ایہہ دس سہیلی، کم کی کر رہی اے؟ سہیلی، کم تیرا میرا اکو ہی اے، بس جگہ دا فرق اے۔ جگہ؟ میں جھوٹ نہیں بول رہی، سدھی گل۔ جگہ، مطلب جگہ کی؟ میں دس وے صوفی۔ کی جگہ دا فرق اے؟ میں کہنا مطلب تیری دکان اگلے چوک چ آ، میری ذرا پچھلے چوک چ آ۔ ویچدی توں وی گوشت آ، ویچدی میں وی گوشت آ۔ اچھا۔ تیرا مال لتاں وچ وڑ جاندا، ہاں۔ میرا اوتر جیہڑا صوفی ہدار کر جاندا۔ ہاں۔ صوفی نے ہدار کیتا تیرے نال؟ آہو، بڑی واری ہدار وی کیتا تے اونج وی کیتا۔ میں دس وے صوفی۔ ہاں، سہیلی، آپس دی گل اے۔ ہاں۔ ایہہ تیار کتھوں ہونی اے؟ ٹھہر جاؤ۔ ہاں، ماسی جانی، کسے نے شلوار پاٹی اے؟ ہاں، میں بیوٹی پارلر توں تیار ہونی آں۔ میں وی ہونی۔ توں کتھوں ہونی ایں؟ ٹانگے والے اڈے توں۔ ٹانگے والے اڈے توں؟ کوچوان میک اپ کردا، گھوڑا فوارے ماردا۔ ہاں۔ وے دس وے صوفی۔ ہاں۔ اوہ تیرے پچھے استری تتی کیتی اوئے۔ کاہدی؟ اوہ کہندے چاہ اوہنوں لینی آ، استری تینوں لاؤنی آ۔ میں نا بہتی بدتمیزی کیتی نا، میں تیرے منہ چ دے دینی آ۔ تتی نسل دا، ایہہ اپنے بچیاں نوں کہندے اسیں تینوں بتی ٹاکیاں نہیں بخشنیاں۔ ہاں دس سہیلی، تے شاپنگ دے کنے پیسے لینی؟ 10 لکھ۔ توں خوش قسمت ایں، 10 لکھ لینی۔ ہاں۔ مان لا مینوں تے 200-250 وی اودوں ملدا جدوں میں صوفی نوں کہواں میں تیرے گھر دس دینا۔ وے دس وے صوفی۔ دس ہاں سہیلی، کر کے مینوں دس۔ توں کریم نہیں لاؤندی سہیلی نوں، دس۔ ہاں اوئے دس۔ ساڑیا، توں اوہدی اکھ کڈھ دینی۔ ادھر آ محترمہ، ماشاءاللہ۔ ایہہ تاں پرے نہیں، ایہدا ایہدی بھین دا اک رہ گیا سی۔ موڈھا۔ میری گل سن۔ میں کی کہن لگا سی؟ میں تے فیئر اینڈ لولی لانی کریم۔ توں کیہڑی لانی؟ فیئر اینڈ لولی لانی؟ ہاں۔ میں وی لاؤنی۔ کیہڑی؟ دسیں نہ کسے نوں۔ کیہڑی؟ آئیوڈیکس۔ اوہ بھلا کیوں؟ اوہ کیوں؟ مینوں اندرونی سٹاں لگدیاں۔ وے دس وے صوفی۔ اندرونی سٹاں لگدیاں وا۔ دسو وے کی، دس، دس۔ ایہو جیہا ویہڑا سارا شہر کھڑاؤندا، یقین منو۔ کی اے؟ کی تینوں کی؟ ایس ایل اے۔ S L A? ہاں جی۔ ہسی جان گل۔ ایتھے نہیں۔ بچیا، توں جیہڑا منٹ بعد پاس کرن ڈیا۔ چل۔ گندی نسل دیا۔ ایتھے کم پورا کرنا پینا، دس۔ ہسی جانی۔ ایہہ اصلی نیں؟ ایہہ اصلی آ۔ کر لیں جی توں۔ ایہہ تے بالکل اصلی آ۔ ثریا تے گیا کیویں ماں تیرا لت چکدا۔ کی اے؟ کی؟ اصلی اے گل۔ نہیں، انج، انج کر لے۔ ہاں۔ ہن پیو دیاں تے انج کر۔ اوئے، میں اپنے پیو دی بکواس اپنی بند کر لگی، سمجھ؟ وے، چل وے۔ کی؟ پڑھی لکھی؟ ہاں، پڑھی لکھی ہاں۔ اک سوال دا جواب تے دے۔ ہاں، پچھ۔ میں تینوں جو پچھنا، دسنا وا صحیح۔ چیکاں، چیکاں۔ نہیں، کی تیری بھین کی نکل جاندی اے؟ میرا اج دل۔ پڑھ تے ذرا مینوں۔ اس کھوتی دے بچے دا اندرلا مرد جاگ رہیا اج۔ اور اک ہور میرے کو اک سر۔ او تیری بھین دا کھڈا پاڑیا۔ صوفی! آہ کی سکھایا توں؟ ایہہ عورت اے، کنیاں راتاں بھاری ہوندیاں نیں؟ پتہ نہیں۔ تن راتاں۔ کیہڑیاں؟ سہاگ رات۔ ہاں۔ چاند رات۔ ہاں۔ عام روٹین نال جمعے رات۔ جمعے رات؟ ہاں۔ جمعے رات کیوں بھاری ہوندی؟ وے دس وے صوفی۔ جمعے رات ایسے بھاری ہوندی اے کہ لوم والیاں نوں چھٹی ہوندی اے۔ اچھا۔ اوہناں نے لوم چلانی ہوندی اے۔ لوم کی چلانی؟ You know loom? No. Different مال اے، ایڈی کو لوم ہوندی اے۔ ہاں۔ تے ڈگ شٹل ہوندا مختلف۔ اچھا۔ کتے شٹل وڈا، کتے چھوٹا، کتے موٹا۔ جدوں لوم دے وچ شٹل جاندا نا جی، شٹل گیا، آواز آئی، ٹھک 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 ٹھک۔ یہ دھاگا بنتا ہے، دھاگا۔ کیا؟ دھاگا۔ ویسو کی ہے وے؟ وے ظالما، ایندے نال میرا کی بننا؟ آ میرا لا لو، میرے والا نال لا لو۔ سالیا، دو ڈنڈے اوہدے اندر دیگ پکی آ۔ ہن چلدے کم چ میری نہ حامی بھر دئیو، پیپر سر تے آ۔ اوہ واقعی اوہدے پیپر سر تے، راتیں ردی لے کے آیا اوہ۔ ردی اکٹھی کردا اج کل۔ کھلوتا سالا انج ای آ، ٹرالی چوں مس ڈگا۔ آ تیری میری منگنی ہوئی آ۔ منگنی ہوئی اے؟ ہاں۔ میرے نال؟ نہیں، میں تیرا ویاہ نہیں کروانا، ظالما۔ کیوں؟ کہندے نیں جیندا ڈھڈ وڈا ہووے، اوہدا انگوٹھا چھوٹا ہوندا ای۔ تے جنہاں نوں توں کہن ڈئی، اوہ بڑے موڈھیاں تے لے کے بیٹھے۔ سالیے، جنی گرمی پیندی، اوہ وی نہیں لبھن ڈئے۔ اوہ بھرا میرا دا کہندا آ، آ ہیگا، ہیگا اے۔ او بھرا میریا، عورت بہت جذباتی اے، ایہدے نال ویاہ نہ کرائیں۔ توں جانا تر کے آ تے واپسی تے توں ایداں آؤنا، آ میں مر گیا۔ پاسے ویاہ کرا لا، تینوں فائدہ بہت ہونا ایہنے۔ نہیں، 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 میں کالا ٹیسٹ کراں گی۔ ہن تہاڈے پلے کی رہ گیا؟ ایہنوں کہندے آ VIP مزاج۔ یس، اوئے، مینوں سینے نال لا کے ساڑ دے۔ آہا۔ او پرے۔ آ جیا، جیا۔ جتاں گے، جتاں گے، جتاں گے۔ ایہہ توں ایدھر ہو جا، سالے نے ددھ نوں پتی لا دینی آ۔ نہیں، ایہہ بھاویں ددھ نوں پتی لاوے تے محبتی نوں ددھ لاوے۔ بھائی، اک گل تاں والے پتا نہیں مر گئے آ۔ ایہہ میں چاہنی آں، میری کڈھ پڑاکے دے، میریاں پسلیاں توڑ دے۔ او ایداں نہیں ٹٹنیاں، ایداں نہیں ٹٹنیاں۔ لو، اک گل تے کنفرم ہو گئی وی کڑی جیہڑی آ جانوراں دی فلم بڑے شوق نال دیکھدی آ۔ او چل چل، ٹائیٹینک توں بعد فلم میں کیتی کوئی نہیں۔ ایہہ ٹائیٹینک فلم چ بھلا کدوں آیا؟ جدوں فلم مکن والی سی، لاشاں تر کے تانہہ نوں آئیاں۔ ایہہ اک لاش رڑھ کے گندے کھالے ول نوں آ گئی سی۔ آہ نال لاش آئی، نال گارا آیا۔ ایہہ میرا بھرا اوہ کالا نہیں جیہڑا تسیں سمجھدے ہو۔ ایہہ تاں وچارا مراسیاں دا کالا وا۔ ایہہ تاں کمرے چ جوڑا وڑیا ہووے تے کالے نوں باہر باہیا ہوندا۔ کالے نے ایویں سارا محلہ ڈرایا ہوندا، "اگے نہ جاؤ، اگے تار ٹٹی آ، اگے نہ جاؤ۔" نالے ایہہ اوہ کالا نہیں ہیگا وی لائٹ چلی گئی اے تے پکھا چلا لئے گا۔ او کسے کنجر خاندان دے ہو، اوہ کالے جیہڑے جادوگر آ، ایہہ چلا دے پکھا۔ ایہہ قدرتی پروڈکٹ آ۔ جتی ایتھے پئی اے، کھچ کے کول کر لئے گا۔ ایہہ اوہ کالا نہیں ہیگا۔ ہاں، نہیں۔ اوہناں کالیاں دا تے ایڈا کالا ہوندا وا، وڈا وڈا۔ آہ ہلے 10 منٹ نہیں ہوئے، میں تینوں درشن کرا کے ہٹیا۔ ایہہ سالے دا منہ ایڈا کالا وا، ایہدا منہ ایڈا کالا، ایہدا اک تے مسنونا کڈا کالا ہوؤگا۔ اوئے کھوتی دے بچیو، کھوتی دے بچیو، ہن تہاڈے درشن لئی میں اوہدے سجے کھبے چاندی دے ورق لوا داں؟ ایہہ تے میرے بھرا دا پہلے وی ویاہ ہویا۔ سہاگ رات نوں ایہدی بیگم نے ایہدی لتاں تے سوٹیاں ماریاں۔ ایہنے اپنے جذباتی ہو کے کپڑا لاہیا، اوہنے رولا پا تا، کہندی، "تہاڈی لتاں چوہا مریا پیا۔" ایہدے نال تینوں ویاہ کراؤن دا فائدہ ای کوئی نہیں۔ ایہہ تے جدوں عورت کول جا کے جذباتی ہوندا، بھلا کی کردا؟ کی وجہ؟ ذہن وچ کیوں کرنا اے؟ اوہ ساڈے ماسکو والی سائیڈ تے نا اک کلچر آ، اسیں انج نہ کریے، سوہرے سانوں لے جاندے پھڑ کے۔ نہیں، حسین۔ کڑی نہیں سمجھدی۔ ایدھر آ۔ کڑی وی کری جاندی، آہ، آہ، آہ۔ ساڈا بھرا وی کری جاندا، آہ، آہ، آہ۔ ایہہ توں ثابت ہویا ہم سب امید سے ہیں۔ اوئے، میری منگنی ہوئی اے تیرے نال۔ ایہنے تاں نال شادی نہیں کراؤنی میڈم دی شرط ایہہ نہیں، اوس منڈے نال شادی کراؤنی اے جیہڑا 1.5 مربع زمین نامے لاوے، 2.5 کنال دی کوٹھی دیوے، کوٹھی دے وچ سوئمنگ پول ہووے، 1 کروڑ روپیہ ایہناں نوں ہر ہفتے دا دیوے، 5-10 لکھ روپیہ ایہناں نوں مہینے دا دیوے، 10 کروڑ روپیہ ایہناں نوں سالانہ دیوے، ایس توں علاوہ ملٹی پلائی ویزا دیوے۔ تے ظالمو، کلے کلے جیہڑا ایہہ شرطاں مینوں پتہ لگے کتھوں کیہڑا آ رہیا اے۔ ایہہ شرطاں جیہڑا پوریاں کرے گا، میڈم نے اوہدے نال شادی کراؤنی آ۔ ہاں۔ اوئے، منڈا تہانوں ملے، مینوں دسنا، میں اپنی بھین دینی اے۔ سالیے، 5 کروڑ روپیہ، تینوں کینسر آ وی تیری دوائی مہنگی آ۔ ظالما، لکھ روپے دے تے میرے ٹشو ای لگ جاندے ای۔ لکھ روپے دے ٹشو اتے کہاڑی مار لئی توں۔ ایہہ تسیں تے آپ اپنا جان بجھ کے خرچہ ودھایا، لکھ روپے دے ٹشو لائی جان ڈئے۔ اوہ تے 350 دا وائپر لا لو۔ اوہنے ہر شے سائیڈ تے سٹی جانی۔ بلکہ ایہدے کولوں لے لو، ایہدے اپنے رکشے توں لاہ کے دے دیو۔ پینڈو کتے، جانی آں میں۔ باجی اوئے آ در پھٹے تہاڈی نسل دے، او میرے ہتھوں وی گوائی۔ اور اک ٹیچر آ رہی آ۔ اسیں ہو گئے۔ اوہ تہانوں سمجھاؤندی آ۔ اچھا جی۔ او گل سن اوئے۔ ہاں جی۔ او میری اچ دوائی پئی سی۔ سر، اوہ تے میں کھا لئی اے جناب۔ اوئے اتے لان والی سی۔ کوئی نہیں، ہن جتھے لاؤنی اوتھے تھکی جاؤں گا۔ بڑا بدتمیز، بے غیرت اے توں۔ آ یقین منو، سائیکل چلاؤندا ڈگ پیا۔ ایہدی ماں چک کے لے گئی۔ ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ توں کون؟ کھوتا۔ ایہدی بھین مری۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی۔ توں کون؟ ملدا ہی تے پھڑی گئی۔ ایہہ لاری اڈے منگدا سی۔ ایہہ اوتھے دیندا سی۔ توں کون؟ جیہڑا لیندا سی۔ ہاں، ایہہ کون اے جی؟ ایہدے ول ویکھ کے میں اکو نصیحت کراں گا۔ یار، نصیحت ہونی چاہیدی۔ ڈرامے چ نا کوئی کم دی گل نہیں، جیہڑی اے نا پلے بنھ لینی چاہیدی۔ ماں پیو نوں چاہیدا نویں مہینے ہٹ جان۔ ایہدے ابے نے چھٹی نہیں کیتی، منڈا اندر ہی ٹھوکتا۔ مینوں ایہدا غصہ ہی نہیں۔ کیوں؟ اوہ کیوں ایہہ قید آ۔ جنیاں مرضی گلاں کر لے۔ 11 سالاں دا جدوں ایہناں نے میرا تعلق سی، نانیاں دی بیٹھک چ روندا نکلیا سی۔ نہیں بیٹا، نہیں۔ ایہہ سب بنیا اے قید۔ گلا صحیح کر۔ ایہدا جڈا منہ آ نا، ایہنے جنازے نوں موڈھا دتا، اوہدا پاوا کھا گیا۔ اچھا، گھر چ پروگرام رکھیا سی تے ایسے کر کے مینوں کڈھ رہیا سی۔ کیہڑا پروگرام؟ آ پروگرام والی آ۔ اوئے! میں ٹی وی دا پروگرام دیکھیا نا، ٹی وی دے وچ آؤندی۔ یار، ایہہ نہیں ایسی گل۔ گل سن، میں تینوں اس توں نہیں کڈھ رہیا، اصل چ میرے ابو آ رہے نیں۔ ایہہ بندہ، تیرے ابو مینوں لگدا ایہدے وچ ہی آ کتے۔ کی اے یار؟ تیرے ابو سمجھ لا وی آ گئے آ۔ کی بدتمیزی اے؟ ایہدے کول جگہ ہے ابو لکون والی؟ ایہدے کول سامان سارا ہی ابے اگے پچھے کرن والا۔ دانیہ، خیر نال آئی اے؟ میرے ابو نے مینوں گھروں لڑ کے کڈھ دتا۔ تیرے ابو نے گھروں کڈھتا؟ ہاں۔ تیرے ابے نے وی تینوں کڈھتا؟ ہاں۔ ایہہ سارے پاسے ہوا چلی اے۔ ایہہ ابیاں نوں ہو کی گیا 2022 تے 23 وچ؟ میری گل سن لے، میرے پیو نے مینوں گھروں کڈھ دتا۔ تیرے پیو نے تینوں دھکے دے کے کڈھیا۔ تیرے پیو نے تینوں کڈھتا، میرے نے مینوں کڈھتا، لیکن میں نہیں کسے نوں کڈھاں گا۔ میں رکھاں گا، جیہڑی وی شے مینوں ملے گی میں رکھاں گا۔ لیکن تہانوں کس حساب نال اوہنے کڈھ دتا؟ تسیں تاں گھر چ پورے نہیں آؤندے ہووو گے، مینوں لگدا تاں کڈھتا۔ کیونکہ تہاڈا میں کسے منڈے نال عشق کر بیٹھی۔ عشق؟ تسیں عشق نہ کرو، جداں دا تہاڈا پنڈا، تسیں مشک کرو۔ ایہہ عشقاں والے پنڈے نہیں ہے۔ بس مینوں نہیں پتا، میں تیرے گھر رہنا اے۔ رکھ لا، رکھ لا، رکھ لا، رکھ لا، میں وی تے ایتھے ہی آں۔ او چلو دفع یار۔ نہیں، تسیں ایتھے رہو، تسیں ایتھے رہو، ایہناں دا گھر دانیہ، میرے ابو آؤن والے آ، میں 7 سال بعد اپنے ابو نوں ویکھنا۔ یار، تے اسیں تینوں کدی کڈھیا گھروں اپنے؟ یار، نہیں کڈھیا، پر لیکن میری پرابلم سمجھو۔ ساڈے گھر آ کے مہینہ مہینہ رہندا وے۔ ایہہ؟ ہاں۔ آہو۔ مہینہ مہینہ ایہناں دے گھر رہنا۔ اوہ تے میں رہنا، لیکن آ گھر دے وچ کی سفیدی دا کم شروع کرایا؟ آ کاریگر اوداں دے پنڈ۔ کی ہویا؟ آ پینٹ مینوں اپنے والی دے دتی۔ یار، اوہ اوہ کی توں منع کر رہیا؟ یار، والد صاحب، ضروری۔ ایہہ کون آ؟ تہاڈا بھلا پے جے اوئے، اوہ بندہ کون آ؟ تھلوں گڈیاں چٹن والا کون آ؟ دوست آ یار ایہہ وی۔ آہ تیرا ایہہ، اوہ تیری ایہدے نال وی دوستی آ؟ اوئے ایہنوں کڈھو سارے نوں اتھوں۔ طلاق دے، مینوں چھڈ دے بالکل توں۔ تینوں تیاری پاڑ لینی، اوہ توں دوسرا ایہہ رکھیا؟ توں لے۔ تہاڈا بھلا پے۔ منہ تاں صاف کر سالیا، ایں لگدا چڈیاں چ شاور ماریا۔ دس۔ نہیں، ایہہ کون اے؟ ایہہ کون آ؟ ایہنوں کڈھ باہر، بے غیرت نوں۔ ایہہ کون؟ چلو، اوہدے نال تاں میں رہ لاں گا۔ او ہیلو، میرے نال کیوں رہ لے گا توں، ہیں؟ میرے ابو فوت ہوئے تینوں۔ اوئے! او میرے ابو فوت ہوئے آ، یتیماں تے ہتھ رکھی دا۔ آ گئی ایڈی عقلمند۔ جے توں یتیم آ، میں تیرے تے پوری لت رکھاں گا۔ توں ہتھ دی گل کرنی۔ اوئے، پرے دفع جا۔ سالیا کنا تنگڑا، منہ تیرا پٹھی توے ورگا۔ ایہہ ہے کون؟ یار، یار دوست اک دوسرے دے کم آؤندے آ۔ ایہہ کون؟ تہاڈی مہربانی، گھر چھڈ دیو میرا وی۔ ایہنوں چھڈ آ، ایہنوں کڈھ ایتھوں۔ ہاں۔ ایہہ ہے کون؟ آ ویکھ۔ ایداں ای پیدائش ہون ڈئی آ۔ اوہو، ایہہ تے مینوں لگدا بغیر زپ توں پینٹ پائی آ۔ نہیں۔ ایہہ تے مینوں تہاڈی لگدی، پتا نئیں۔ نئیں، میری نئیں۔ ماراں تیرے تھپڑ، کھوتی دے بچیا، اس طرح ددھ چھکنی ہوندی آ؟ پتا نئیں تہاڈیاں عقلاں کتھے دفع ہو گئیاں۔ ایہہ ہے کون؟ بنا لے میرا ملبوسات۔ ایہہ ہے کون؟ ہیں؟ ایہہ کون اے؟ میں ایتھے بیالوجی the teacher آں۔ اوئے، ایہہ بیالوجی the teacher آ تے ایتھے چٹیالوجی کردا۔ اوئے ملازم، دوست آئے نیں، اپنے ہتھاں نال ملک شیک بنا کے لیا۔ اوئے ہوئے ہوئے، آہ بکواس بند کر۔ ایہدے کول ملک شیک بناؤن ڈیا؟ آہو۔ او جا۔ میں فالسے دا پینا ای نئیں، میں فالسے دا پینا ای نئیں۔ نئیں، نئیں، سٹرابیری، سٹرابیری۔ اوہ تیرے توں بہت دور آ، بہت دور آ۔ ایہہ سٹرابیری والے نین نقش نئیں ہے۔ اک منٹ، ہن نہ تیری گل نہ میری گل۔ چیری۔ بلاسم۔ جوڑا ہیگا میرے کول۔ نئیں، ایہہ کون سی؟ دوست سی ایہہ وی۔ ایہہ وی تیرا دوست سی۔ ملازم۔ میری گل سن لو۔ یار۔